السلام علیکم جی۔ کہندے نیں ایمان دی طاقت توں بعد ایس دنیا چ سب توں بڑی طاقت برداشت دی طاقت آ۔ اور جنہاں نوں قوت برداشت میسر آ جاندی آ، اوہ زندگی دی کوئی وی جنگ نہیں ہار سکدے، کوئی وی میدان چ شکست اوہناں دا نصیب نہیں بن سکدی۔ ہر میدان دے اوہ فاتح قرار پائے نیں۔ قوت برداشت اک ایسا انمول تحفہ وا جیہڑا اللہ تبارک و تعالیٰ اوہناں نوں نصیب فرماؤندا جنہاں تے اوہ راضی ہو جاندا وا۔ تسی ویکھیا ہوئے گا کہ برداشت دی طاقت جیہڑی آ، ایہہ ہر کسے نوں میسر نہیں آندی، لیکن جنہاں دے کول ایہہ طاقت موجود آ، اوہ زندگی دے کسے موڑ تے وی شکست تسلیم نہیں کردے۔ اوہ بھاویں گھر دے جیہڑے مسائل نیں، باہر دے مسائل نیں، میدان دے مسائل نیں، چوکاں دے مسائل نیں، یا دنیا دے مسائل نیں، دین دے مسائل نیں، ہر میدان دے وچ اوہ مسائل دا حل کردے آ اور کامیاب نظر آؤندے آ۔ تے جیہڑی برداشت دی طاقت آ، ایہنوں حاصل کرن دی کوشش کرو۔ اگر ایہہ میسر آ گئی تے فیر زندگی آسان ہو جائے گی۔ اچھا، ایس طاقت توں بغیر زندگی نہایت مشکل آ۔ تسی دیکھیا ہوئے گا کہ انسان نکیاں نکیاں گلاں تے مرن مراؤن تے اتر آؤندا وا، نکے نکے مسائل چ دل شکستہ ہو جاندا وا، اور خودکشی اوہی لوک کردے آ جنہاں دے کول ایہہ طاقت ختم ہو جاندی آ۔ جنہاں دے کول ایہہ طاقت موجود آ، اوہ نہ مایوسی ہوندے آ، نہ تکبر چ ہی آؤندے آ، اوہ درمیانی راستہ پھڑدے آ۔ تکبر وی ایس کائنات دا غلیظ فعل آ، تے مایوس ہو جانا وی کفر آ۔ نہ مایوس ہونا وا، نہ متکبر ہی ہونا وا۔ تے جنہاں دے کول ایہہ طاقت آ، اوہ ایہناں دوواں شیواں توں بچے رہندے آ، درمیانی رستہ اختیار کری رکھدے آ۔ تو اگر غور کیتا جاوے، انعام یافتہ لوکاں دی قوت برداشت بہت بڑی ہوندی آ۔ دشمن دے نال وی اوہ ورتارا چنگا کر جاندے آ۔ سجناں دیاں کمیاں پیشیاں نوں وی اوہ ذہن تے نہیں لیاؤندے۔ رشتے داری دے معاملے چ آ کے بڑا پن وکھاؤندے آ۔ اوہناں دے نال کوئی زیادتی کر جاوے تے رشتہ ٹٹن نہیں دیندے، بچا لیندے آ آپدی ایسے قوت دے نال۔ اگر اوہ غربت ڈیرے لا لوے تاں وی انسانیت توں نہیں گردے۔ کیوں؟ ایسے قوت دے نال۔ اگر اوہ امیر بن جان، تکبر نہیں کردے، ایسے قوت دے نال۔ اگر طاقتور بن جان، ظلم نہیں کردے، ایسے ہی طاقت دے نال۔ تو جنہاں دے کول ایہہ طاقت آ، واقعی عظیم لوک۔